نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وما كان الله ليعذبهم وأنت فيهم وما كان الله معذبهم وهم يستغفرون صدق الله العظيم۔ سامعین حضرات، سارے احباب دل جمی دے نال تشریف رکھو۔ پیغمبر دی ذات واسطے لوگ اپنے سینیاں نو گولیاں نہ چھلنی کرواندے سن تے تسی نبی دی ذات واسطے بیٹھنا گوارا نہیں کر رہے۔ بڑے ہی اختصار دے نال منو تھوڑا احساس ہے، یقیناً تھانو بھوک لگی ہونی ہے تے بھوکا بندہ جڑا ہے وہ آندے نے لڑدا بہت ہے، بول دے نہیں، بھوکا بٹیرا لڑدا بہت ہے۔ لڑو کوئی مسئلہ نہیں ہے جی 8 بجے تک انہاں کیا منظوری ہے تے 8 بجے تک دے بہو۔ تو میں قرآن پاک بھی جس آیت مقدسہ نو پڑھے ہے، وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ، جیڑیاں خصوصیات دے نال، جنہ اوصاف دے نال اللہ نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو نوازے ہے، وہ 1,24,000 کمو پیش انبیاء دے وچوں کسے نو نہیں نوازے۔ تِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَى بَعْضٍ مِّنْهُمْ مَنْ كَلَّمَ اللَّهُ وَرَفَعَ بَعْضَهُمْ دَرَجَاتٍ، بعض نو بعض تے فضیلت دیتی، لیکن پوری انسانیت اور پورے انبیاء تے اللہ نے فضیلت اور عظمت اور مرتبت اگر عطا فرمائیے تے او آمینہ دے لال جناب محمد رسول اللہ نو عطا فرمائی۔ بڑی توجہ نہ چند گزارشات نو سماعت فرمانا ہے۔ پہلی فضیلت اے وے کہ اللہ نے اپنے نبی دے وجود نو رحمت بنایا ہے۔ پہلے انبیاء بھی دنیا چاہے، بڑے بڑے انبیاء جلیل القدر آئے، پھر رسول آئے، جیڑی قوم اس نبی دی نافرمانی کر دی سی او دیتے عذاب ہوندا سی۔ انبیاء جڑے نے اپنی اپنی قوماں چ موجود ہوندے سے، لیکن آمینہ دے لال نو اللہ نے فضیلت اور خصوصیت دی تھی کہ جتھے پیغمبر دی ذات حاضر ناظر زندہ ہوندی سی اوتھے عذاب نہیں سی ہوندا۔ جس طرح مشرکین مکہ آئے، مقام ملتزم نہ چمبڑ گئے تے ہن اے کہنا چاہیے سی نا اللہ تھوڑا نبی حق تے وے منن دی توفیق دے، تے مشرک جیڑا ہے او VIP مینٹل ہوندا ہے، انہوں عقل شکل کونی ہوندی، عقل ہوئے تے رب دی ذات نہ شرک نہ کرے۔ مشرک نو عقل نہیں، جتھے عقل ہے اتھے شرک نہیں، جتھے شرک ہے اتھے عقل نہیں۔ مقام ملتزم نہ چمبڑ کے کہنے لگے جتھے اللہ نے کدی دعا نو رد کیتا ہی نہیں۔ پتہ ہے نا مقام ملتزم دا حجر اسود تو لگ کے بیت اللہ دے دروازے تک درمیانی جگہ ساری مقام ملتزم ہے، تے جدو بندہ اتھے ہاتھ پاندا ہے نا اس طرح اتھے تے بندے دا دھیان ہوندا ہے تے سینہ بیت اللہ دے سینے نہ فٹ ہو جاتا ہے۔ پھر جیڑی ٹھنڈ اوتھے پیندی ہے او کتے نہیں پیندی۔ بابا جی سمسام علیہ رحمہ نے بڑا نقشہ کھینچیا ہے، آندے نے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہی جوانال دو لین دے، تیرا بوا چھڈ جاواں کتھے میرے مالکا،
تیرے بنا کون میرے سچے خالقا ہنجو لڑی شمشام نو رو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اے منیا میں تیرے بوئے چ پھبدا نہیں جیڑا سجدہ تینوں لائے کے وہ سجدہ نہیں پر ملتزم لاگے ذرا کو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے دل کردے تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا منو چڑکی نہ موندا سیدھا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے مشرکین مکہ ہوندے نے مقام ملتزم نہ چمبڑ جاندے نے جدو مقام ملتزم نہ چمبڑ دے نے مشرکین مکہ تے انہاں نو ایک کہنا چاہیدا سی اللہ تیرا نبی حق تے وے تے سانو منن دی توفیق دے یہ اگوں آندے نے بھاویں تیرا نبی سچا نہیں من دے اگلی دعا آندے نے وَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ عَلِيمٍ ساڈے تے پتھراں دا می پا عذاب بھیج اسی تیرے نبی نو نہیں من دے تے اگوں جواب کی آوندا جواب سنیا جے اللہ دے نے محبوب جی اے کتھے آن کے کی پے آندے نے دیکھو میں جتھے کدی دعاواں رادی نہیں کیتیاں اے عذاب منگ دے نے پے پہلیاں قوماں نے عذاب منگیا نہیں انہاں تے عذاب آئے نے نبی انہاں دے وچ سن لیکن اس قوم نے عذاب آن کے ملتزم نہ چمبڑ کے منگیا تے اللہ فرماندے نے محبوب جی میں تھوڑی ذات نو رحمت بنایا وما کان اللہ لیعذبہم وانت فیہم فرمایا جدوں تک تھوڑی ذات نہ لوکاں حاضر ناظر زندہ اے ملتزم نہ چمبڑ کے بھی عذاب منگنا سا عذاب نہیں بھیجنا کیونکہ تھوڑی ذات رحمت ہے جتھے رحمت ہوئے اتھے زحمت نہیں ہوندی اتھے زحمت ہن میرا ایک سوال ہے نارووال تے سارے احباب اگے اگر نبی پاک پاکستان چ حاضر ناظر زندہ نے پھر عذاب کیوں بولیے اب مہنگائی دا عذاب نہیں بولو پٹرول 150 دے ٹر گیا عذاب نہیں چینی جڑی وہ 150 تو ٹپ گیا عذاب نہیں آٹا اتنا مہنگا ہو گیا مہنگائی عذاب نہیں تے سب تو بڑا عذاب عمران خان نہیں یہ تو بڑا عذاب کہڑا جے بولو تے صحیح کی ہو گیا جے اور میرے بھائی آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال یہ بھی عذاب ہے اے ویکھ لو کتے لائٹ نہیں مہنگائی ہے بد امنی ہے قتل و غارت ہے یہ سارے ہی عذاب نے اگر نبی پاک حاضر ناظر نے تو پھر عذاب کیوں ہوئے اگر پیغمبر دے حاضر ناظر ہوندیا عذاب آئے نبی دی ذات دی بھی توہین ہے تو لوگو رب دے قرآن دی بھی توہین ہے جاؤ مدینہ پاک اللہ تھانو لے جائے مکے مدینے اللہ تھانو ساریانو لے جائے اچھی آمین کہہ دیو مدینے دے اندر میرے پیغمبر دا وجود پاک قبر چ موجود ہے ویکھو قیامت دے قریب کانا دجال ہر شہر ہر قصبے چ جائے گا لیکن مدینے چ داخل نہیں ہوئے گا کیونکہ میرے نبی دی ذات موجود ہے پہلی خصوصیت جتھے نبی دی ذات ہوئے اتھے عذاب نہیں آؤندے اس خصوصیت نہ اللہ نے 1,24,000 انبیاء دے وچوں کسے نو نہیں نوازیا نمبر 2 فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا اے
میرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اسی تھانو پوری کائنات دا رسول بنا کے بھیجیا ہے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً اسی تھانو پوری کائنات دا رسول بنایا ہے پہلے جنہیں نبی آئے نے اِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ پہلے جنہیں نبی آئے نے کوئی ایک بستی دا نبی بن کے آیا ہے کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے کوئی 10 دا نبی بن کے آیا ہے کوئی 20 دا نبی بن کے آیا ہے کوئی تحصیل دا نبی بن کے آیا ہے کوئی ضلع دا نبی بن کے آیا ہے کوئی شمال دا نبی بن کے آیا ہے کوئی جنوب دا نبی بن کے آیا ہے کوئی شمس و قمر دا کوئی کائنات کے اندر شرق غرب دا نبی بن کے آیا ہے میرے محبوبہ تھوڑیاں واریاں آئیاں وما ارسلناک الا کافۃ للناس تسی شرق دے نبی نہیں غرب دے نہیں شمال دے نہیں جنوب دے نہیں میرا محبوب جیڑا لوگو شمس و قمر دا نبی ہے ہواواں دا نبی ہے فضاواں دا نبی ہے زمین دا نبی ہے زمان دا نبی ہے مکی دا نبی ہے مکا دا نبی ہے اولیاء دا نبی ہے انبیاء دا نبی ہے اصفیاء دا نبی ہے سارے نبیاں دا نبی ہے میرے پیغمبر کائنات دے اندر جنگلات فصلات دے نبی نے میرے پیغمبر کائنات دی ہر چیز دے منو کہن دے میرا نبی سارے جگ دا نبی ہے تے عرش تے رب دا بھی نبی ہے جتھوں تک میں عرشاں تے رب دی خدائی ہوئے گی اتھوں تک سونیاں تیری مصطفائی ہوئے گی اس خصوصیت نوی اللہ نے کسے نو نہیں نوازیا تے بابا جی آندے نے نبی کوئی ضلع یا تحصیل دائے ترجمہ ہو جائے بولو دے صحیح نبی کوئی ضلع یا تحصیل دائے کوئی پورے صوبے دی تکمیل دائے کوئی شہر قصبے گراندان نبی ہے کوئی شہر قصبے گراندان نبی ہے ساڈا نبی سارے جہاندان نبی ہے ماشاءاللہ اور کوئی شہر قصبے گراندان نبی ہے ساڈا نبی سارے جہاندان نبی ہے جے دنیا چو ہستی کوئی لا جواب ہے وہ نبی محمد رسالت معاب ہے جے دنیا چو کوئی پتر کوئی بے مثال ہے وہ عبداللہ تے آمینہ دا الال ہے جے دنیا چو آلہ کوئی باپ لبا او ہے ام کلثوم رقیہ فاطمہ دا ابا جے دنیا چو خاوند ہے کوئی نیارا او عائشہ صدیقہ دا خاوند پیارا عقیدت دائی نہیں صرف فرادے جدر ویکھو میرے محمد دا ریکارڈ تے گل بڑی پیاری آندے میں جے کردار اچا تے سب تو محمد جنہاں نو آقا نہ پیارے اچھی کہو صلی اللہ جے کردار اچا تے سب تو محمد جے وعدے دا سچا تے سب تو محمد زیادہ حسین تے سب تو محمد بہت ہی ذہین تے سب تو محمد جے سب تو شفیق ہے تے او بھی محمد جے سب تو خلیق ہے تے او بھی محمد جے سب تو حلیم ہے او بھی محمد جے سب تو فہیم ہے تے او بھی محمد حیادار سب تو ساڈا محمد بردبار سب تو تے ساڈا محمد ماشاءاللہ جے دنیا تواڈی سنت اور سب تو حیادار کون ہے بولو بولو آمینہ بلال جناب محمد رسول اللہ تے لوکاں نے ایک نواں پخانڈ اور پڑھ لیا
ملتان دے اندر میلاد النبی جو میلاد النبی دے اندر نا ملتان دے اندر حور بھی آئی ہے ویکھی جے نا حورو وہ بول دے نہیں ہے ویکھی جے کوئی نا اور میں کیا حور ملتان دے میلاد حور تے کیسی اللہ نے نعمت رکھی ہے جنہیں اتنے کائنات تے کسی انسان دی نظر پیڑی نہیں لم یطمثہن انس قبلہم ولا جان حورا او نے جنہوں کائنات تے کسی جن انسان نے چھوڑے ہی نہیں وہ کیڑی حور ہے جڑی چوک چ بیٹھی ہے سارا جہان ویندا پیا پھر انہیں مقدمہ بھی کیتا بھی 30,000 روپیہ نہ میرے نہ مکایا ہی دیتا 13,000 وہ اگلی گل ہسن والی نہیں رون والی بھی ہے آقا علیہ السلام ایک کرسی تے بیٹھے نے کرسی خالی پئی ہے کرسی خالی اتنے آمینہ دے لال بیٹھے نے اللہ دے رسول اتنے حاضر ناظر نے تے او اس حور نو اللہ دے رسول بھی ویکھ رہے نے معاذ اللہ کتنی بڑی بغیرتی ہے ناروال دے باسیوں میری ماں عائشہ کو پوچھو اما جی عائشہ فرمادیاں نے عرب دیاں کواریاں عورتاں چ اتنا حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد کو عطا کر تو ظالمہ ایک غیر عورت بٹھا کے تے نبی پاک بھی ایتھے ہی نے بلکہ بیبیاں جدو اسلام قبول کرنے واسطے آدیاں نا اما عائشہ دے اجرے چ پردہ لٹکیا او دے آر پار کپڑا ہویا ہے کپڑا آر پار اس طرح نا آر پار کپڑا ہے پردے دے پرلے پاسے بی بی کپڑے دا پلو پھڑ دیے نکر دوسرے پاسے آقا اے بیت یہ اج کل دے پیراں دا حساب نہیں بیبیاں نو باواں وچ لے کے بیعت ہون رہی ہے ادھر آر پار کپڑا ایک بی بی آئی تے آتی انہوں پتہ نہیں سی انہیں کیا ہاتھ دے اتنے ہاتھ رکھ کے بار صاحب ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کری انہیں پردے دے تھلے انہیں ہاتھ اگے کی تھا اے انگلہ آگے گئیاں میرے پیغمبر نے غیر محرم عورت دیاں انگلہ نو ایک آنکھاں نو بند کر لیا پھر اس عورت نو نہیں کیا ہاتھ پیچھے کر لیا اما عائشہ نو کیا ہے عائشہ اس عورت نو کہا ہاتھ پیچھے کر لے محمد کسے غیر محرم عورت دیاں انگلہ بھی نہیں دیکھنا چاہتا اتنے حیادار اتنے اس واسطے میں کہہ رہا سا حیادار سب تو تے ساڈا محمد صلی اللہ علیہ وسلم بردبار سب تو تے ساڈا محمد جے دنیا چو زاہد تے ساڈا محمد جہاں جو مجاہد تے ساڈا محمد جہاں جو جے دنیا چو صابر تے ساڈا محمد جہاں جو بہادر تے ساڈا محمد مقام محمد دے کیا کہنے بلے خدائی تو اتے تے خدا کو لو تھلے میرے پیغمبر علیہ السلام کائنات دے اندر جیڑیاں خصوصیات نا جیڑے اوصاف دے نال اللہ نے اپنے محبوب نو نوازیا کسے نو نہیں نوازیا تیسری بات سن لو نا آقا فرماندے نے اے چیزاں بھی ایسیاں نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولا تنصرن قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين آئے 1,24,000 انبیاء دیاں روحاں جمع نے اللہ دے میرے نبیوں میں کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں شریعتاں دے دیاں تھانوں دنیا دے بھیج دیواں تہاڈیاں نبوتاں کتاباں شریعتاں دا نظام جاری اور ساری ہوئے اس دوران میرا رسول آ جائے ثم جاءکم رسول پھر او دے آن تو بعد تساں اپنی نبوتاں دے سکے نہیں چلانے کتاباں دیاں مہراں نہیں چلانیاں اپنے صحیفیاں نوں تساں بند کر دینا ہے سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا ہے نعرہ تکبیر اللہ نعرہ
نعرہ یوسف پسروری صاحب ماشاءاللہ. یہ نعرہ بھی آج تک کہہ نہیں مارا، یہ نعرہ بھی کہہ نہیں مارا. ہاں ہاں چوری شوکت صاحب پیچھے بیٹھ گئے تھمکی دئی جاندے. ہاں بندہ ویسے نا بڈھا بھی ہوئے تو انہاں دی تھمکی نہ جوان ہو جاندا ہے. کیوں نہیں؟ اللہ تعالیٰ جی انہاں دی محبتاں قبول فرمائے. اور اج دی کانفرنس ماشاءاللہ بے مثال با کمال لاجواب کانفرنس دے موقع دے اوتے میں مبارک دینا اپنے بڑے بھائی عبد الوحید بٹ صاحب، عبد المجید بٹ صاحب، چوری شوکت صاحب، حافظ مزمل پسروری صاحب، اس طرح ساڈے حافظ ابو بکر صاحب اور پوری یوتھ فورس دے نوجوان پوری باڈی. اللہ تعالیٰ انہاں جواناں دی جوانیاں دے اندر اللہ برکات نازل فرمائے. اچھی کہہ دو آمین. اے بھی خصوصیت ہے کہ آمینہ دے لال دے ہندیا کسے نبی دی نبوت چل سکتی، کسے نبی دا صحیفہ چل سکتا، کسے نبی دی امامت چل سکتی، کسے نبی دی شریعت چل سکتی. مینوں دسو کسیٹی دے پتر دی نبوت کیویں چل سکتی؟ کسیٹی دا پتر ہے نا، بول دے رہے اکھوں کانا تے آندا میں نبی ہاں. تیری نبوت نہیں چل سکتی، کسے امام دی فقہ بھی نہیں چل سکتی، کسے مولوی دا فتویٰ بھی نہیں چل سکتا. جتھے آمینہ دا لال آ گیا ہے تساں فیصلہ آپ ہی کر لینا، اور تساں فیصلہ آپ ہی کر لینا. اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل امامہ دی. جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی. اوے آمن حدیث آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلامہ دی. نعرہ تکبیر، تاجدار ختم نبوت مولانا یوسف پسروری صاحب. میرے پیغمبر دے ہوندیاں کسے نبی دی نبوت نہیں، امامت نہیں، خطابت نہیں، کتاب نہیں، شریعت نہیں، کسے نبی دی نہیں چل سکتی. پھر اسا فقہ بھی نہیں چلن دینی، کسے مولوی دا قول بھی نہیں چلن دینا، کسے دا فتویٰ بھی نہیں چلن دینا، کسے دی عقل بھی حدیث دے مقابلے چ نہیں چلن دینی. جتھے آمینہ دا لال حاضر ناظر ہوئے کوئی نبی مسلح تے نہیں کھلو سکدا. یہ بھی خصوصیت اللہ نے میرے نبی نو دیتی ہے، کسے نو نہیں دیتی. اقصی دی مسجد سارے نبی بما وجود جوان ہے. نماز دا ٹائم ہوندا ہے، آدم آندے نے میں صفی اللہ جماعت میں کرانی ہے، نوح آندے نے میں نجی اللہ مسلح تے میں کھلونا ہے، ابراہیم آندے نے میں خلیل اللہ مسلح تے میں کھلونا ہے، عیسیٰ آندے نے میں روح اللہ مسلح تے میں کھلونا ہے. لیکن جدو نماز ٹائم بڑھان دی وقت آیا ناروال دے باسیو مسلح تے آدم صفی اللہ نہیں آئے، نوح نجی اللہ نہیں آئے، عیسیٰ روح اللہ نہیں آئے، موسیٰ کلیم اللہ نہیں آئے، ابراہیم خلیل اللہ نہیں آئے، اسماعیل ذبیح اللہ نہیں آئے. مسلح تے آیا تے میرا حبیب اللہ ہی آیا ہے. اے ویکھ لے مسلح تے آیا تے ساڈا حبیب اللہ ہی آیا ہے. نبی دے حاضر ناظر زندہ ہوندے اللہ دے نبیو میرے نبی دے ہوندے حاضر ناظر زندہ ہوندے. کسے نبی نے سوچیا بھی مسلح تے میں کھلونا ہے. فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون. میں انہوں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا. اگر کسی نبی نے سوچیا ہن نبی حاضر بھی ہے ناظر بھی ہے زندہ ہے. مولوی صاحب جماعت آپ کراندے نے جمعہ پڑھاندے نے انہاں دے بارے تساں آپ ہی سوچنا ہے نا کہ شعبے جانا ہے. عرض کی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے. سواری در پہ براق آ گیا ہے. واگا پڑھن نو غلام آ گیا ہے. چاک ساچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری سارے. تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے. نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ.
میرے بھائیو ویکھو نا نبی علیہ الصلوۃ والسلام دی خصوصیت نمبر 3 اگے نمبر 4 ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ فرمایا اللہ نے منو خاتم النبیین بنایا ہے۔ 1,24,000 کم و بیش انبیاء ہے، ہر نبی دے سر تے اللہ نے نبوت دا تاج پہنایا ہے۔ تے میرے تیرے پیر دی واری آئی، اللہ نے سونیا تھانوں 2 تاج پہنائے نے، ایک نبوت دا ایک ختم نبوت دا۔ ماشاءاللہ۔ ایک ہن قیامت آ سکتی ہے نواں نبی بولو جڑا آئے گا وہ کانا دجال بے ایمان مرتد الو دا پٹھا کنجر ہو سکتا ہے، کسے کسیٹی دا پتر ہو سکتا ہے، نبی نہیں ہو سکتا، کیونکہ آقا نے فرمایا سی نا سلاسون کذابون دجالون، قیامت تک 30 جھوٹے نبی آن گے، کلہم یزعم انہ نبیون، سارے گمان کرن دے اسی نبیاں لیکن وہ نبی نہیں ہون گے۔ لوگوں سن لو انا خاتم النبیین، میں خاتم النبیین، لا نبی بعدی، میرے تو بعد کوئی نبی نہیں جے آنا۔ ایک اور حدیث سن لو، آقا فرماندے نے ان لی اسماء انا محمد و انا احمد و انا الحاشر الذی یحشر الناس علی قدمی یوم القیامہ۔ فرمایا لوگوں میں محمد بھی ہاں تے احمد بھی ہاں، میں حاشر بھی ہاں تے میرے قدماں تے قیامت دے دن ساری کائنات نو اکٹھا کیتا جائے گا۔ فرمایا لوگوں میں ماہی بھی ہاں یمحو اللہ بی الکفر، جدے ذریعے اللہ کفر نو مٹا دیں گے، وان العاقب، میں عاقب بھی ہاں۔ لوگوں عاقب کنو آندے نے لا نبی آبادی، جدے تو بعد قیامت آ سکتی ہے نواں نبی، اوچی بولو نواں نبی نہیں آ سکتا۔ میں کسی دے پتر نو نبی کیویں مننا، میں اینو انگریز دے غلام نو نبی کیویں مننا، جنوں اپنے آپ دا نہیں پتا، اینا عقل مند سی، سجی جیب چ گڑ دا ٹھیلا رکھدا سی تے کھبی چ مٹی دا ٹھیلا رکھدا سی، گڑ نہ استنجا وٹوانی کری جاندا تے مٹی کھائی جاندا، اینو نبی من بول دے نہیں۔ تے دنیا دی کوئی برائی ایسی نہیں جڑی اس کنجر چ موجود نہ ہوئے۔ میں اگلے دن دعویٰ کیتا ہے بہت بڑی، میں کیا مرزائیو دنیا دی کوئی برائی سانو لکھ کے دو ایسے کاغذ سے، بدکاری ایدی ایاری ایدہ گناہ ایدی برائی لکھ کے دیو مرزے دی، اگر ایدیاں کتاباں جو ثابت نہ کریے مسئلہ کہل دی چھڑ دیا۔ ماشاءاللہ۔ میں کہا دنیا دا گناہ نہیں جیڑا ایدے چ موجود نہ ہوئے، تے دنیا دی وہ نیکی نہیں جیڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے۔ ماشاءاللہ۔ تو نیکی نہ لیا اگر رانا خلیق صاحب بھی بیان کر رہے سن نا کہ پوری کائنات دیاں نیکیاں دا مجموعہ اللہ نے آمینہ دلال محمد رو بنا دیتا ہے۔ منی قربانی گئی حضرت خلیل دی، فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی، حسن حضرت یوسف دا، غم نبی یعقوب دا، چپ نبی زکریا دی، صبر نبی ایوب دا، عیسیٰ نبی نبیاں چو، نرم تباہال دا، تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا، آواز سی داؤد دی تے شاہی سلیمان دی، قبضے چ مخلوقات ساری جہان دی، رب دے پیارے محبوب دے رفیق دا، صدق مشہور لوگو ابو بکر صدیق دا، عدل فاروق نو بھی دنیا ہے جان دی، شرب و حیا مشہور پیارے عثمان دی، اسی طرح روشن اس اللہ دے ولی دی، بہادری جہانی اتے حضرت علی دی، نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی، میں صفت کیڑی عرض کرا آمینہ دلال دی۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، مولانا یوسف مسرور صاحب۔
مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ اے ساری خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی مجسمہ اوصافاں دی جوہراں دی کاننی آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی لمبا چوڑا قصہ تھے مینو مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں سبحان اللہ اسی انہوں خوبی نہیں سمجھتے انہوں علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک سونے اسی تھانوں بلند مقام عطا کر چھڑے آئے آئیے نظر غور کیجئے بابا عیسیٰ سم علیہ رحمہ فرماندے نے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستا فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں جو جا کوئی نہیں سکدا سبحان اللہ بولو جا سکتے نبیاں چو نہیں جا سکے آدھے کسیٹی دا پتر جا سکتے مر جو ڈب کے مرزئیو مریا کتے یہ مرزئی جڑے نا آئی عبدالوہی صاحب یہ یہودیاں تے عیسائیاں نالوں بھی بدترین کافر نے وہ دی وجہ کی ہے مین یہودی خود جھوٹے نے نبی انہاں دا عزیر حضرت عزیر سچا ہے عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ سچا ہے مرزائی خود بھی جھوٹے نے نبی بھی جھوٹا ہے ماشاءاللہ اس واسطے بدترین کافر یہودیاں انہاں دے معاملے چ نرمی نہ رکھیا کرو جیڑا بندہ نرمی رکھدا نا مرزائیاں دے معاملے چ مینوں دے ایمان چ شک ہے بول دے نہیں بول دے نہیں یار انہاں دے معاملے چ نرمی رکھنی اور حکومت وقت نو بھی آنے کہ انہاں واسطے نرمیاں پیدا کدی کوئی مشیر مرزئی آ رہا ہے کدی کوئی وزیر مرزئی آ رہا ہے کدی کوئی مرزئی آ رہا ہے کتے انہاں نو عبادت خانے بنان دی اجازت دیتی جا رہی ہے کتے انہاں نو تبلیغ کرن دی اجازت دیتی جا رہی ہے کتے انہاں دے اوتے معاملات نو نرم کیتا جا رہا ہے گل سن لو بے بانگے دوہل اہل حدیث کائنات کے اندر واحد جماعت مرکزی جمعیت اہل حدیث دے خطبا علماء اہل حدیث یوتھ فورس دے نوجوان مر سکتے نے مٹ سکتے نے ختم نبوت نہ غداری گوارا نہیں کر سکتے نعرہ تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مولانا یوسف فضلوی صاحب کہو انشاءاللہ پھر کہو میں اگلے دن ایک کتاب پڑھ رہا سا تحریک ختم نبوت مولانا آغا شورش کاشمیری دی انہیں 40 سال پہلو لکھ دیتا سی ایک وقت آئے گا کرتارپور دا بارڈر کھلے گا فرنٹ تے ہون گے سکھ تے انہاں دی بیک سائڈ تے مرزئی ہون یہ گل آج تو 40 سال پہلے مولانا آغا شورش کشمیری نے لکھ دیتی سی تو یہ نہ سمجھو کہ کرتارپور بارڈر سکھاں واسطے کھلے ہے یہ مرزیاں واسطے کھلے ہے تو انشاءاللہ ہی سب جب تک زندہ ہاں 1973 دے آئین کے اندر تبدیلی برداشت کران گے نہیں انشاءاللہ کیوں جیڑا نبی دی ختم نبوت دا پاسبان ہے وہ دیتے اگ بھی اثر نہیں کر دی اب دیکھو نا مسلم خولانی رحمت اللہ علیہ تابی گزرے مسلمہ کذاب نے جدو دعویٰ کیتا نا نبوت دا مسلمہ کذاب نے تے مسلم خولانی رحمت اللہ علیہ نو گرفتار کر کے آندھا جاندہ ہے تے مسلمہ کذاب آندھا ہے محمد نو نبی ماننا ہے آندھا ہے جی آخری نبی نے وہ خاتم النبیین تے مسلمہ کذاب آندھا ہے منو نبی ماننا ہے آندھا منو سنیا نہیں گیا پھر آندھا ہے کہ محمد نو رسول ماننا جی ماننا تے منو بھی رسول ماننا کہ نہیں فرمایا منو سنیا نہیں گیا میں بولا ہاں تیرے معاملے جو منو نہیں سنیا جاندہ
آندا اگ جلاؤ، اگ جلائی جاندی ہے، مسلم خولانی رحمت اللہ علیہ نو اگ دے اندر سٹ دتا جاندا ہے تے او نارووال دے پاسیو اے ختم نبوت دا پاسبان ہے تے ویکھ لے جدوں اگ چ سٹیا گیا اگ نے مسلم خولانی دے کپڑیاں نو بھی نہیں ساڑیا۔ آندے نے لکڑیاں اور پاؤ، پائیاں گئیاں، اگ ہور بچائی گئی، پھر بھی اینو اگ نہیں لگی، باہر کڈیا گیا، اینو لگے نے مارنا، اینو چھڑ دیو۔ مشیر کہن لگے مسلمہ کذاب نو اینو نہ ایتھوں ملک بدر کر دے، جے ایتھے رہیا نا تے لوکاں نے ویکھنا ہے اینو اگ نے کچھ نہیں آکھیا تے اسی بھی ایدا تردید کران گے، سانو کسے نے کی کہنا ہے؟ ایدا اثر جڑا وہ بہت زیادہ پئے گا، اینو سواری دے ملک بدر کر دے۔ تے یمن دی سرحد سعودیہ دے نال لگ دی ہے تے یمن چوئے نکلدا تے سیدھا مدینے آوندا ہے، مسجد نبوی دے اندر جگاں دے پیر دنیا تو رحلت فرما گئے نے تے مسجد نبوی چان کے نماز پڑھدا۔ حضرت عمر فاروق نے ویکھیا نا تے بڑے مرد شناس سن عمر فاروق رضی اللہ تعالی، اینو ویکھ کے آندے کتھوں آیا بھائی؟ آندا جی میں یمن چوں آیا۔ تے حضرت عمر نو اس تو پہلے ڈیری پہنچ چکی سی کہ یمن دے اندر ایک بندے نے مسلمہ کذاب دا انکار کیتا ہے، جھوٹا نبی انہوں کیا ہے تو انہوں آگ جو سٹیا گیا تو انہوں آگ نہیں لگی۔ تے حضرت عمر آندے نے یمن چوں آیا جی، یمن دے اندر یارو ایک بندے نو آگ جو سٹیا گیا سی انہوں آگ نہیں لگی، یہ گل ٹھیک ہے؟ اگو مسلم خولانی آندے نے جی بالکل ٹھیک ہے۔ تے او دے چہرے تو ویکھ کے نا حضرت عمر فاروق وہ دے جسم تو ویکھ کے آندے نے کتے تو اوہی تے نہیں؟ وہ اگو آندا جی میں اوہی ہاں، میں جنوں اگ چ سٹیا گیا۔ تے حضرت ابو بکر صدیق پرا نکر چ بیٹھے، حضرت عمر اٹھ کے نا انہوں نال لے کے تے ابو بکر صدیق کو چلے گئے، ایک پاسے ابو بکر بیٹھے ایک پاسے عمر، درمیان چ انہوں باریا۔ تے حضرت عمر آندے نے ابو بکر جی ایک کو خلیل سی جنوں اگ نے ساڑن تو ہی انکار کر دیتا ہے، تے اے جڑا مسلم خولانی ہے نا اے محمد دی امت دا خلیل ہے۔ نعرہ تکبیر، تاجدار ختم نبوت مولانا یوسف مسروری صاحب۔ میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں چن نوی کر کے دو کھنوار دیواں، میں اولاد پین پائیوار دیواں، سنے بیویاں باپ مائیوار دیواں، میں شارگ تو تے شارگوار دیواں، میں او دی جتی تو پگوار دیواں۔ یہ نبی دی ذات تو اگر جان چلی جائے تے سمجھو پرواہ ہی نہیں۔ پیغمبر دی ختم نبوت تو 1200 صحابہ شہید ہوئے میں، نبی دی ختم نبوت تو تے جے ساڈیاں جانا ٹر جان گیا ختم نبوت تو ادھر وڈی سعادت کیڑی ہے؟ وہ بول دے نہیں یار۔ نبی دی ختم نبوت واسطے لڑن واسطے تیار ہو؟ ہاتھ سارے نہیں چکے، تیار ہو؟ انشاءاللہ تعالی جے تیار ہو نا، وقت قریب بعید نہیں، انشاءاللہ ختم نبوت دے ڈاکو چور انہاں دی انشاءاللہ سی منجی ٹھوک کے چھٹاں گے، قرآن و حدیث دے پرچم انشاءاللہ سی لہرا کے چھٹاں گے۔ آئیے میں آگے چلا، اکنویں سی چوتھی تے پنجویں گل لے وے آقا فرماندے نے اوتی تو جوامی الکلم، اللہ نے جامع کلمے منو دیتے نے کسے نبی نو نہیں دیتے۔ تے اگے وَنُصِرْتُ بِالرُّعْبِ، ایک مہینے دی مسافت تے دشمن تے میرا حیبت تے روب تاری ہو جاندا ہے۔ یہ بھی صفت اللہ نے منو دیتی ہے، کسے نبی نو نہیں دیتی۔ کس طرح؟ سارے کافر نبی دے مکان دا محاصرہ کر کے کھڑے نے تے جگاں دے پیر دے گھر دے اندر کوئی بھی داخل نہیں ہوندا۔ وَنُصِرْتُ بِالرُّعْبِ
الرعب وجعلت لی الارض مسجدا وطہورا. اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے. یہودی نماز پڑھدا ہے کلیسا چ، عیسائی نماز پڑھدا ہے گرجے چ، ہندو نماز پڑھدا ہے مندر چ، مجوسی نماز پڑھدا ہے آگ دے سامنے. لیکن میرے تیرے پیر دیاں واریاں آئیاں. فرمایا روڑی تو علاوہ، واڑے تو علاوہ، حمام تو علاوہ، چرستے تو علاوہ، انہاں پنجاں چھیاں جگہ تو علاوہ پوری زمین نو میں تھوڑے واسطے مسجد بنا دیتا ہے. اللہ میرا امتی جنگل چ کلا ہے، کتے سفر کر رہے ہیں تو دا دل کردا ہے میں با جماعت نماز پڑھا. فرمایا میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے امتی نو کہہ دیو اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے، میں آسمان دے فرشتے او دے مقتدی بنا دیواں گا. فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ نے مال غنیمت بھی میرے واسطے حلال کیتا ہے. کسے نبی واسطے مال غنیمت حلال نہیں کیتا. جنہیں نبی آئے نے انہاں دا مال غنیمت آگ کھا جاندی سی، لیکن میرے تیرے پیر دیاں واریاں آئیاں. اللہ فرماتے ہیں فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. آقا فرماتے ہیں وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، اللہ نے مینوں پوری کائنات کا رسول بنایا ہے. اگے فرمایا وَخُتِمَ بِیَ النَّبِیُّونَ، اللہ نے مینوں ختم نبوت دا آخری اسٹیشن بنایا ہے. اگے آؤ نا ستویں گل، وہاں فرمایا اوتیت الشفاعۃ، تے شفاعت دا حق بھی اللہ نے مینوں ہی دتا ہے، کسے نبی نو دتا ہی نہیں. یہ 7 چیزاں نے جیڑیاں اس تو قبل کسے نبی نو اللہ نے نہیں دتی ہے، صرف ساڈے نبی نو دتیاں نے. تے شفاعت بھی ساڈے پیر ہی کرنی ہے. اگلے دن ایک مینوں کہن لگا ہاں اپنے پیراں دا لڑ پھڑ کے ٹر جانا جنت. میں کیڑا لڑ پھڑنا ہی، لڑ تے اوتھے ہونا ہی کوئی نہیں، اوتھے تے سارے ننگیا ہونا، تو کیڑا لڑ پھڑنا ہے؟ بول دے سارے ننگیا ہی ہونا ہے، ننگیا ہونا ہے، لڑ کیڑا پھڑنا ہی. سانو بھی دسنا کیوں جی بابا جی، سانو بھی بکھاؤ نا. سب تو پہلے لباس، سب تو پہلے لباس پہنایا جانا ہے حضرت ابراہیم علیہ السلام. دوجے نمبر تے آمینہ دے لال نو. ادھر میرے نال ویکھو، لڑ بھی ساڈے پیر دا ہے، حوض بھی ساڈے پیر دا ہے، جھنڈا بھی میرے پیر دا ہے، شفاعت بھی میرے پیر نے کرنی ہے. نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے انشاءاللہ. بھابی سارے ہی شامل انشاءاللہ جانا جے نا جنت چ، اللہ انہاں دی سب چ سانو بھی شامل تے اوتھے سارے کام تے ساڈے پی نے. اللہ دے رسول پھر بھی کہن گے اللہ امت بہتی آ بندے تھوڑے نے. بول دے نہیں امت، کیونکہ ایک ایک بھابی دے 28 بال نے. قاری یعقوب صاحب دے میں نہ 25 وہ اگلے دن مینوں ملے آندے نے ہن 28 کر روایت ضعیف ہو گئی. ہاں روایت غلط ہو گئی. 120 صفحہ ہونیاں نے ٹوٹل، کیوں قاری ابو بکر صاحب 120 تے 40 صفحہ 1,24,000 انبیاء دیاں کمو پہ تے 80 صفحہ کلے ساڈے محمد دی امت تے میرے پیر نے کہنا انسو اللہ امت بہتی ہے بندے تھوڑے نے. اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. سونیا اج جویں کہے گا اسی اوویں تینوں راضی کر دیاں گے. پھر بھی سانو مینے مارنا وہابی بے پیرے نے، نہ دا پیر ہی کوئی نہیں. یہ نہ قیامت نو منہ چوک کے ویندیا رہنا ہے. میں چلو ہی منہ چوک کے ویکھاں گے، سانو بھی تو کوئی پوچھے گا بھی تو ہی کون ہو؟ اور بولو. سارے ٹر گئے، حنفی ٹر گئے، شافی، مالکی، حنبلی، چشتی، صابری، سول وردی، بغیر وردی، جنوری فروری مارچ میں سارے ہی ٹر گئے، رہ تو پھر ہی گئے. سانو پوچھا تو ہی کون؟ سونے سی محمدیاں
یوم ندعو کل اناس بامامہم، حضرت عبد المجید بٹ صاحب بزرگاں نے یاد کرا دیتا. امام ابن کثیر آندے نے ہر بندے نو دے امام تے نام تے آواز پے گی. حنفیو آجو امام ابو حنیفہ دے نام تے، شافعیو آجو امام شافعی دے نام تے، مالکیو آجو امام مالک دے نام تے، حنبلیو سولوردیو قادریو چشتیو سارے آجو. آندے نے اہل حدیثو تھانو مبارک ہوئے، تھانو قیامت نو آواز پے گی تے محمد دے نام تے آواز پے گی. کرو مشرکان دے ملاحظہ وطیرے، سانو آخ دینے وہابی بے پیرے. کسے پاس اینانو ملنی توئی نہیں، اینا بے پیران دا پیری کوئی نہیں. غلط کاران دا غلط اے بیانے، کان لا کے سنو ساڈا اعلانے. اور جدید دنیا اتے نہ ملتی نظیر ساڈا پیر لوکو پیران دا پیر. جہانو انوکھا بڑا ہی نیارا، جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم. مزمل مدثر، قاری مزمل صاحب، مزمل مدثر بشیر و نذیر، اسیاں مریدو دے او ساڈا پیر. قیامت دے دن آقا فرماندے نے میں سجدے چ عرش دے پائے نہ سجدے چ پواں گا، سجدے چ ڈگا رواں گا 7 دن تے 7 راتاں سجدے دے وچ ہی پیا رواں گا. آقا اللہ کہن گے ارفع راسک، میرے محبوب جی سر اٹھاؤ نا، سل توتا سوال کرو اشفا تو شفا. تسی اج منگی جاؤ میں رب عطا کری جانا وا. تے اہل دل کی آندا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. اور دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. ساڈے ورگے گناہگاراں نو اے 500 روپیہ تھوڑا ہے. اللہ ساڈے ورگے گناہ، اے شیر پوچھے نے 500 روپیہ لینے. اللہ اکبر، 1000 بھی تھوڑا ہے، 5000 چاہیے. اللہ دن حشر، سنو توجہ توجہ، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. ساڈے ورگے گناہگاراں نو، ادھر میرے ول، ساڈے ورگے گناہگاراں نو مولا کٹ کے سینے لا لینا. اوے ساڈے ورگے اجنے آئے نے وہاں بھی علی علی سارے فرمایا ساڈے ورگے گناہگاراں نو مولا کٹ کے سینے لا لینا. اور جدوں کل نبیاں نے نہ کرنی، کلے رب دے سجن نے ہاں کرنی. نعرہ تکبیر، شان مصطفیٰ، پانا کھڑیا کر کے شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفت مصطفیٰ، رہبر رہنما، رہبر رہنما شیر پنجاب حافظ یوسف مسروری صاحب. اور جدوں کل نبیاں نے نہ کرنی، کلے رب دے سجن نے ہاں کرنی. اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا. دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا. او چک چک کے اڈیاں لوکی ویکھن گے،
اے شانہ والا کون آیا ہائے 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 اور چک چک کے اڈیاں لوکی ویکھن گے اے شانہ والا کون آیا جدو سونے نے حمد دے چنڈے نو بسم اللہ پڑھ کے اٹھا لینا دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا آخری مصرع تے آخری گل بے شک جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی بے شک جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی کدو جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں ڈیرا لا لینا تکبیر شان مصطفیٰ شان صحابہ تاجدار ختم نبوت ویکھو میں چھیڑ پائی جس دن اس وچ مصرع پھر پڑھ دیا بے شک جنت بہو سونی کیوں کہ ہے اور نبی دے یار اوڈے سونے نے اوڈی جنت بھی سونی نے سبحان اللہ جنہیں نبی دے وفادار سونے ساڈا عقیدہ تے نوٹ کرو نا جنت ادو سونی لگنی ہے جدو صحابہ نے وچ ڈیرا لانا اور بے شک جنت بے شک ہے جنت بہو سونی پر اس دن اس تے عروج ہو سی جس دن اس وچ میرے آقا نے سنے یاراں ڈیرا لا لینا اے میرا مسلک ورفانا الحمدللہ رب العالمین محمد ابو بکر قمر صاحب دے والدین کریمین واسطے دعا کرو اللہ انہاں دی بخشش فرمائے اور قاری ابو بکر صاحب دے والد حاجی فاروق صاحب اور انہاں دی والدہ محترمہ واسطے دعا کرو اللہ انہاں دی قبراں جنت دیاں کیاریاں بنائے میرے بھائی عبد الوحید بٹ صاحب واسطے دعا کرو اللہ انہاں نو نورینہ اولاد عطا فرمائے مولانا مزمل خان پسروری صاحب دی والدہ محترمہ واسطے خصوصی دعا کرو اللہ انہاں دی ماں دی قبر نو بھی جنت دی کیاری بنائے ہاں 6 بجے دا تھوڑے نال وعدہ کیتا ہی 6 بجے مکا دیتا ہے الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید اللهم بارک علی محمد وعلى ال محمد كما بارکت علی ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء اللہ یغادر سقما بھائی اکرم صاحب دے والد صاحب فوت ہو گئے اللہ انہاں دی قبر میں جنت دی کیاری بنا اللہ جنہ جنہ دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما میرے امی ابو سمیت جنہ جنہ دے والدین چلے گئے بھائی مزمل صاحب دی والدہ قاری ابو بکر صاحب دے والدین جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا میرے بھائی عبد الوحید بٹ صاحب دے والدین نو صحت والی لمبی زندگی عطا فرما ساڈے بزرگ ساڈے روحانی باپ مولانا حافظ عبد المجید بٹ صاحب حافظہ اللہ اللہ انہاں نو صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما اور ساڈی ماں نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرما عبد الوحید بٹ صاحب نو اللہ نورینہ اولاد نہ نواز دے تیرے خزانے اج کوئی کمیاں نہیں مالکا انہاں نو نیک صالح اولاد عطا فرما جن نے اللہ بے اولاد نے اس مجمع چ سب نو نیک اولاداں عطا فرما اللہ جنہ نوجواناں نے محنت کوشش کاوش کیتی کانفرنس واسطے اللہ انہاں دیاں جوانیاں چ برکتاں عطا فرما جنہ ساتھیاں نے تعاون کیتا ہے اللہ انہاں نو غیب دے خزانیاں چوں وافر مقدار چ حلال رزق عطا فرما اللہ جتنے ساڈے دوست احباب دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ
میری اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنا، میرے بھائی عبدالحفیظ صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنا، اللہم ادخلها الجنت الفردوس وعزا من عذاب القبر ومن عذاب النار، اللہم نور قبرها، اللہم برد قبرها، اللہم وسع قبرها، اچھی کہو آمین، اللہم وسع قبرها، اللہم اجعل قبرها روضة من ریاض الجنہ، اللہم ادخل الجنت الفردوس وعزا من عذاب القبر ومن عذاب النار، اللہم ادخلہم جنت الفردوس۔ اللہ جتنے ساڑے لواحقین عزیز و اقارب دنیا تو چلے گئے سب دی بخشش فرما، میرے اللہ جنہیں اسٹیج تے علماء موجود نے اللہ انہاں دیاں جوانیاں علم و عمل دے اندر قوت بیانی چ اللہ برکات نازل فرما، اللہ مرکزی جمعیت دے ہر ساڑے فرد نو ہر نوجوان یوتھ فورس دے نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرما، اللہ جتنے مسلمان شرک و بدعات دی دلدل چ پھسے نے توحید و سنت دی سمجھ عطا فرما، اللہ جنیاں تیریاں بندیاں آئیاں اللہ تیریاں بندیاں آئیاں اللہ انہاں دا آنا بھی قبول فرما، اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے اللہ ان دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما، اللہ ساڈے چوری شوکت صاحب نو بھی صحت والی لمبی زندگی عطا فرما، اللہ پوری باڈی مرکزی جمعیت دی تحصیل ناروال دی ضلع دی اللہ سب بزرگاں نو صحت والی لمبی زندگی عطا فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین۔ تمام دوست احباب آرام دے نال گراؤنڈ دے اندر جان گے، سب تو پہلے